او خط لکھیا مصر دے گورنر نے، حضرت میں اتھے آیا گورنرشپ اختیار کیتی ہے تے میں اتھے ویکھا اے جڑا دریائے نیل پہ گزردا مصر دے وچوں، اس نال مصر دی زراعت دا تعلق ہے، پر اتھے اے خشک ہو ویندا، بس اتھوں دا ایک رسم تے رواج بنا ہویا، ایک نوجوان دو شیزا لیندے نے، اس نو پھر ہار سنگار کریندے نے، اس نو خوب زیور نال آرستہ کریندے نے، او زیور نال جس ویلے آرستہ ہو ویندی ہے ون کے اس نو دریا دے اندر برد کریندے نے، بس دریا چل دائے تے پانی آم دائے۔ ایک خط اس لکھیا حضرت امیر المومنین رضی اللہ تعالی عنہ نو، اے جا اتھے رسم پئی چل دیئے تے اللہ دے پیغمبر دے صحابہ دنیا دیاں رسمہ تے چلن واسطے تا نہیں آئے نا، او تا اللہ دے نبی دے دین تے چلن واسطے آئے، شریعت محمدیہ علی صاحب التحیہ نو رائج کرن واسطے زندگی پہ بسر کریں دینے۔ حضرت عمر نو برات اطلاع پہنچی ہے، بل واپس خط پہ لکھیں دینے، خط تے خط لکھیں دے پینے دریائے نیل دے نا، کہنے نا ہے تے دریا دے نا تے خط پہ آندہ، اے اقوامی متحدہ نو خط لکھیں دینے، وہ آدھیں در پھٹے موں بنجو سان کوئی لوڑ نہیں تو آڈے خط، تو ہاڈے خط اے نہیں منین دے، او لکھیں دن تے او بیٹھے ہوئے نہیں منین دے، ہونا دن فلانا ریفرنس بھیج دو، تو ہاڈیاں خطانو دنیا دے بندے تو آڈے ماتحت لوگن، کوئی ویلیو نہیں تو آڈیاں خطان دی، ہائے حکمران ہووے تا اے ہو جیا ہووے، او کسی بندے نے نو دریائے نیل نو پیا خط لکھیندا، دریا نو خط پیا لکھیندا تے خط چ لکھیندا دریائے نیل نو مخاطب کر کے آدا، جے کر تو اللہ دے حکم نال چلدا ہے تا ٹھیک ہے، جے اس رسم دی وجہ تو کر کے چلدا ہے تا سن تیرے پانی دی ضرورت کوئی نہیں، نہ چل۔ اے خط گورنر کول پہنچیا، گورنر صاحب نو یہ آکھا گیا اس خط نو من کے دریائے نیل دے جراتا دے اس جرا ریت دے اندر من کے دفن کر دے۔ حضرت نے من کے او خط دریائے نیل دے اندر دفن کیتا ہے، دریائے نیل نو سنیا دتا حضرت عمر نے، پیغام دے ڈھیا ہے او دھیاڑا تے اج دا دھیاڑا ہے، اج تک دریائے نیل دا پانی کدے خشک نہیں ہویا۔